الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره ولا تنقصوا المكيال والميزان إني أراكم بخير وإني أخاف عليكم عذاب يوم محيط صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلا یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلا آلک واصحابک یا راحت العاشقین۔ گرامی منزلت عوام اہل سنت، حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سرزمین راول پنڈی نال تعلق رکھن والے ساڈے ایک اخلص و مہربان دوست محترم المقام جناب محمد وقاص صاحب سلمہ اللہ، انہوں نے فرمائش کی سی کہ کسی جمعۃ المبارک دے خطاب وچ قرآن شریف وچ مذکور اور موصوف خداوند جلیل دے عظمتاں والے چنیدہ بندے برگزیدہ پیغمبر حضرت سیدنا شعیب علیہ السلام دا ذکر خیر سناؤ۔ چنانچہ آج آپ قرآن و حدیث کتب تفسیر و تاریخ وچوں اسی مقدس عنوان تے کچھ باتاں سماعت کر کے جاؤ گے، جزاک اللہ خیرہ۔ خداوند لا یزال سانو سبنا نو اچھا انسان اور سچا مسلمان بنائے۔ حضرت جناب شعیب علیہ السلام آپ بنو اسرائیل والآن والے انبیاء وچوں نبی نے، اور آپ اہل مدین اور اصحاب الائکہ والنبی بن کے تشریف لے آئے۔ آئکہ عربی زبان وچ جھاڑی نو بولیا جاندے، اصحاب الائکہ
جھاڑی والے جس جگہ تے آباد سن وہ علاقہ جات بڑے سرسبز و شاداب اور زرخیز سن، فلہذا انہاں نوں اصحاب الایکہ فرمایا گیا۔ مدین مصر تو 8 دنوں دے فاصلے تے اے علاقہ حضرت ابراہیم علیہ السلام دی اولاد وچوں ایک بندے دا نام مدین سی، انہیں اے بستی آباد کی تھی، لہذا اس سیکٹر نو مدین دا نام دے دیتا گیا۔ حضرت جناب سیدنا شعیب علی نبینا و علیہ السلام، آپ صاحب معجزات نبی، آگے جا کے ذکر خیر آپ سماعت کرو گے کہ آپ نو اللہ پاک نے صحف بھی عطا فرمائے۔ اور حضرت شعیب علیہ السلام آپ پیشے دے اعتبار نل مویشی پال دے سن، اور علی الخصوص آپ بکریاں پال دے سن، خود چار دے سن، اور اونا دے دودھ نو بیچ کے آپ گزر اوقات فرماؤں دے سن۔ محنت چ کوئی یار نہیں، جانوراں دی تجارت اور جانور پالنا، اونا دے دودھ اور گوشت تو فائدہ اٹھانا انتہائی منفعت بخش کاروبار ہے۔ اور پھر بکریاں پالنا اور بکریاں چرانا، یہ تے ساڈے آقا سمیت سارے نبیاں دی سنت ہے۔ میں صحیح بخاری شریف دی اگر آکھو تے حدیث نمبر 2262 پڑھ کے آغاز خطابی چی سنا نہ دیواں توانو۔ میں قربان تے نثار جاواں آقا کریم علیہ السلام دا فرمانے ذیشان سماعتاں وچ محفوظ فرمایو۔ ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم بعث اللہ جل جلالہ نبیا الا رأى الغنم قال اصحابہ وَأَنْتَ يَا رَسُولَ اللَّهِ عَلَيْكَ الصَّلَاةُ وَالسَّلَامُ قَالَ نَعَمْ كُنْتُ أَرْآهَا عَلَى قَرَارِي تَالِ أَهْلِ مَكَّةَ أَوْ كَمَا آباد رہیے، مسکرا کے فرماؤ سبحان اللہ۔ قربان جاما حضور جانے کائنات علیہ الصلاۃ والتسلیمات نے ارشاد فرمایا، لوگو اللہ پاک جل شانہ نے اس دھرتی اتے جتنے بھی نبی بھیجے نے ہونا چو ہر نبی نے بکریاں چرائیاں نے۔ صحابہ نے سوال کیتا وَأَنْتَ يَا رَسُولَ اللَّهِ، آقا جی تسی اپنی بابت بھی دسو نا، کیا بکریاں چرانا توڑے تو بھی حضور سنت دے طور تے لے آ جائے گا؟ مصطفیٰ پاک نے زلف لہرا کے مسکرا کے فرمایا، ہاں چند قرارید دے معاوضے دی بنیاد تے میں اہل مکہ دیاں بکریاں چراؤندہ ہندہ زا۔ بکریاں چرانا، بکریاں پالنا، پتہ چلیا حدیث بخاری تو اور سارے انبیاء دی بھی سنت، انبیاء دے سردار حبیب کبریاء دی بھی سنت۔ جناب شعیب علیہ السلام آپ دا پیدائشی نام تے کچھ اور رکھیا گیا۔ شعیب کس طرح کہلائے میں پڑھن لگا، امام نویری علیہ الرحمہ دا قلمی علمی شاہکار نہایت العرب فی فنون الادب دار الکتب العلمیہ بیروت تو تباہ شدہ 33 جلدہ دی کتاب ادب دا عربی ادب دا فن پارا میری ذاتی لائبریری وچ موجود ہے۔ صدقے جامع جلد نمبر 13 پیج نمبر 145 اتے لکھیا ہوئے، نبی بخش صاحب سر اٹھائیو ذرا۔ صدقے تے قربان جامع مدت مدید تو بعد دی اج دی ملاقات نو یادگار بنان لگا۔ حضرت جناب شعیب علیہ السلام قوم مدین دے اندر پیدا ہوئے۔ نویری لکھ دینے کان سنعون والد شعیب علیہ السلام
والسلام من العباد والعلماء بأہل مدین. کہندے نے مدین دے وچ ایک بہت زیادہ متقی تے پرہیزگار بڑے بڑے عالماں وچ ایک بندہ سی جدا نام سی سنعون دے گھر شعیب آئے. میں صدقے جامع حضرت جناب شعیب علیہ السلام دے والد بڑے بڑے عباد بڑے بڑے علماء گنے چنے خاص الخاص لوکاں وچ شمار ہوندے نے. مدین دے بڑے بڑے صوفیاء علماء بزرگ برتر بندیاں وچ آپ دا نام آوندے. حضرت بابا سنعون نے قوم عمالقہ دی اندر شادی کی تھی. اللہ پاک جل شانہ نے اس نیک مائی تے نیک بابے نو دونوں نو پتر عطا کیتا. نویری لکھ دینے فَوَلَدَتْ لَهُ شُعَيْبًا عَلَيْهِ الصَّلَاةُ وَالسَّلَامُ فِي نِهَایَةِ الجمال. بلند آواز نال کہو سبحان اللہ. کہندے نہیں حضرت شعیب علیہ السلام دنیا تے تشریف لے آئے. بابا سنعون دے کر قوم عمالقہ دی شہزادی جدوں ووٹی بن کے آئی. اللہ پاک جل شانہ نے ان دوواں نو ایک پتر عطا کیتا جنوں دنیا شعیب علیہ السلام دے نام تو جان دیئے. کہندے نے سنعون دا بیٹا قوم عمالقہ دی شہزادی دے بطن وچوں دنیا تے آیا. انتہائی جمال نال آیا, حسن لے کے آیا, جمال لے کے آیا. تے نبی ہندے سونے نے, نبی ہندے جمال والے, نبی ہندے حسن والے, سارے نبی ساری دنیا تو سونے, میرا نبی سارے نبیاں چوں سونا. اسے واسطے تے کسے شاعر نے خوب ترجمانی کی تے دعا کی تھی. گندے سونے نالوں سونا چہرہ حضور دا, سونے چہرہ حضور دا, سونے نالوں کبو سونے نالوں سونا. اے محمد عدنان نالے تو مورننگ واک بھی کر لینا ہے, پتر نال تقریر بھی سنی ہونا ہے. بہ جائی تھے کملیا جی آ گئے تھے. کبو سونے نالوں سونا. ناصر قادری بہت پیاری آواز, مائک دے قریب ہو کے کیا کر, سونے نالوں سونا. کہ سونے نالوں سونا مکھڑا حضور دا, اللہ ویکھاوے سبنو جلوہ حضور دا, مولا ویکھاوے سبنو. آباد رہو میرے بچیوں, کہو سونا ویکھاوے سبنو جلوہ اللہ ویکھاوے. حجاکم اللہ تبارک و تعالی. بیٹے جیوں دے وسدے رہو. آؤ ذرا اگے چلیے. حضرت شعیب علیہ السلام رانائیاں لے کے, حسن لے کے, جمال لے کے, کمال لے کے اپنی امی جان دے شکم اطہر وچوں دنیا رنگ و بوئچ تشریف لے کے آئے. نویری لکھ دینے فَلَمَّا كَبِرَ آتَاهُ اللَّهُ عِلْمًا وَفَهْمًا. جو حضرت شعیب
شعیب علیہ السلام بڑے ہوندے گئے اللہ ادراک دیاں علم دیاں فہم دیاں بارشاں کردہ گیا حضرت جناب شعیب علیہ السلام جدوں وڈے ہوئے صدقے جاواں کہندے نے قلیل الکلامی دائم الفکر آپ چپ چپ رہندے نے بس ایک نکڑ چ لگ کے بیٹھے رہندے نے انتہا درجے دے کم گو خاموش تبانے یہ بہتیاں گلاں وی بابیو بندے نو لے ڈبدیاں نے زبان کدی کدی بندے نو رسوائی دی حد تک لے جاندی ہے آؤ ذرا تھوڑا خاموش رہن دا وی خاموش طبعی سلیقہ انبیاء کرامی نو بھی اپنی ذات دا اپنے آدرشاں دا حصہ بنائیے حضرت شعیب علیہ السلام نے خاموش طبعی نو اپنا وقار بنا کے اختیار کر لیا لیکن باپ جدوں بھی حضرت جناب شعیب نو خاموش ہو کے بیٹھیاں ویکھ دینے فکراں وچ متفکر تے ڈبیاں ویکھ دینے او ماپے اپنے بچیاں نو چپ کر کے بیٹھیاں ویکھ کے کڑ دے رہندے نے برداشت نہ ہویا نبی بخش پتر نو کنڈا چبے تھی نو کنڈا چبے باپ تڑف جاندے حضرت شعیب علیہ السلام موٹے تازے فربا اندام بھی نہیں سن آپ پتلے دبلے پتلے سن اور کمزور آزاد مالک سن جدو باپ نے یہ چیزاں ویکھیاں نویری لکھ دینے وَإِذَا أَبُوهُ تَأَمَّلَا نَحَافَتَهُ وَدُعْفَهُ جدو اپنے پتر دی کمزوری ابا جی نے ویکھنی تے جدو اپنے پتر دی خاموش طبعی کم گوئی نو ملاحظہ کرنا تے چولی اڈ کے اللہ دی بارگاہ چ دعا کی منگنی اللہم انکا کثرت الشعوب والقبائل فی ارض مدین وبارک حضرت شعیب دا نام شعیب کس طرح پیا نام پہلے کچھ اور رکھیا سی وبارک فی شعیبی ہادا حضرت جناب سنعون نے دعا منگنی اے اللہ تو وڈیاں وڈیاں جماعتاں پیدا کیتیاں اہل مدین دے وڈے وڈے قبیلے نے سونیاں ربا تو بندیاں نو قبیلیاں چ ونڈیا جماعتاں چ ونڈیا میرا تے کوئی پتر ہے میری چھوٹی جی جماعت شعیبن اسم التصغیر دے معنی چ قبلہ شعبن تو مشتاق شعبن دا مطلب جماعت پوری جماعت شعیبن چھوٹی جماعت ہائے ہائے پتر نو اپنی چولی چ بچھا کے باپ دعا کر دے یا اللہ تو وڈیاں وڈیاں جماعتاں ترتیب دیتیاں مدین دی زمین ہوتے میرا تے کوئی پتر اے میری چھوٹی جی جماعت اے دے چی برکتاں رکھ دے بسم اللہ اے بھئی پورے پاکستان جتھے جتھے ساڑی ریکارڈنگ چلے گی بچے بیٹیاں بیٹے تقریر سنن گے کاری عمر دراز نو آج کسی نے بددعا نہیں دینی لائٹ نہیں انہاں دی چل رہی حالانکہ انہاں نو پہلے کیمرہ پرووائیڈ کیتا جاندہ ہے لائٹ نہیں چل رہی لیکن لائٹ والا کام کاری صاحب آپ کر رہے ہیں نعرہ بازی کر کے مسکرا کے فرما دیو سبحان اللہ میں قربان تی نثار جاواں حضرت جناب سیدنا شعیب علیہ السلام آپ دی کم گوئی نو ملحوظ رکھ کے جناب سنعون بابا جی نے دعا مانگ دیتی اے اللہ وڈیاں وڈیاں جماعتاں بنائیاں نے مدین دی زمین تے میری ہے میرا ایک کوئی بیٹا میری چھوٹی جی جماعت اے دا مطلب ہے پتر پاویں ایک بھی ہووے باپ واسطے پوری ٹیم ہی ہوندا ہے پتر پاویں ایک بھی ہووے باپ دی تلی دا چھالا ہوندا ہے باپ دے بڑھاپے دا سہارا ہوندا ہے بابا سنعون دعا منگدیاں سو گئے صدقے جاواں فرآ فی منامہ جدوں بستر دے لیٹے اکھاں بند کیتیاں اللہ دا پیغام آ گیا کیونکہ نبیاں دا خواب اللہ دا پیغام ہوندا ہے میں کہڑا گل کولوں پیا کردا صحیح بخاری شریف حدیث نمبر 138 جناب عبید بن عمیر تو حدیث موقوف قبلہ نا تابعین حدیث مقطوع لکھی ہوئی ہے اور جامع ترمذی شریف دی بک وائز نمبرنگ دے مطابق 3699 نمبر اندر حدیث موقوف یعنی عبداللہ ابن عباس دا قول بھی موجود ہے کہندے نے رؤیا الانبیاء وحیا اور ساڑیاں اکھاں
انہاں دا خواب ہور ہوندا ہے نبوت والے نیناں دا تکیا ہویا خواب ہور ہوندا ہے وہ اسی جدوں خواب تکنے او ساڈا خیال تے ساڈا وہم ہوندا ہے صدقے جاواں کدی او سچا ہو جاندا ہے کدی جھوٹا ہو جاندا ہے مگر جدوں اللہ دے نبی دیاں اکھاں خواب تکدیاں نے اللہ دے نبی دی اکھ دا تکیا خواب اللہ دی طرفاں وحی اور پیغام ہوندا ہے اللہ دا پیغام اللہ دی طرف میسیجز ہوندے نے او دی اندر جناب سنعون علیہ جناب سنعون نبی نہیں مگر نبی دے باپ ضرور نے نیک لوگاں دے خواب میں صدقے جاواں سچے ہوندے نے نبی نہیں مگر نبی انہاں دے گھر پیدا ہوئے نبی دا بابا سنعون ستا اللہ دی طرف پیغام کیا گیا انہاں دا خواب کی سی خواب دی اندر کسے آنا سنعون تیری دعا اللہ نے قبول کر لی بیٹے آباد رہو اللہ تواڈے والد گرامی نو بہشت نشین فرمائے بھائی تیری دعا اللہ نے قبول کر لیے اے سنعون مبارکوں میں ان اللہ قد بارک لک فی شعیبک ھذا قد جعلہ اللہ جل جلالہ نبیا الی اہل مدین اللہ نے تواڈی اس چھوٹی جی جماعت یعنی تواڈے اس شعیب دے اندر برکتاں رکھ دتیاں نے تسی اپنیاں اکھاں دے نال تکو گے ایک دن تواڈا بیٹا اللہ دے حکم تے اعلان نبوت کرے گا مطلب کہ یہ دنیا تے آیا ہی سر تے نبوت دی پگڑی رکھ کے وے جناب حضرت شعیب علیہ السلام دے بابا حضرت سنعون نو اللہ پاک جل شانہ نے پیغامات دے دیتے او میں قربان تے نثار جاواں باپ دی دعا بیٹے دے حق وچ قبول ہو جاندی ہے اپنے باپ کولوں دعاواں لیا کرو باپ نو پڑھیا اخبار سمجھ کے رد نہ کریا کرو اج ویلے اگر ابا جی موجود نے سر تے اپنے بابے کولوں دعاواں لیا کرو او میرے بچیوں نہیں جے لبنا باپ جدوں دنیا تو چلا گیا پھر روندے پھرو گے تے کہندے پھرو گے بابلا تیریاں جدائیاں سانو ماریا مل کے اپنے اپنے ابا جی نو یاد کر کے کہہ لو بابلا تیریاں جدائیاں سانو ماریا وے بابلا ماریا وے بابلا تیریاں جدائیاں کی امپورٹنس کی اہمیت باپ دی دعا دی امام حسین بن حسن المروزی علیہ الرحمہ آپ دی عربی کتاب مستطاب کتاب البر والصلہ قاہرہ تو چھپی ہوئی نہ ریاض عرب شریف تو پبلش ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے صفحہ نمبر 22 حدیث نمبر 44 اندر جناب مجاہد تابعی دا قول موجود ہے انہوں نے حد کر دیتی کہ دعوت الوالدی لا تحجب دون اللہ تیرا باپ کر روٹی نو ترس دے تیرا باپ کر بستر اچھے بستر نو اچھے کپڑیاں نو ترس دے تو میرے ورگے ٹوٹے پجے پیڑاں کلوں تویز لکھوانا پھرنے اپنے باپ کلوں دعا کیوں نہیں لیندہ مجاہد تابعی فرماندے نے وہ جدوں کوئی بندہ اپنے بچیاں واسطے دعا منگ دے آہا کہندے نے باپ دی دعا تے ذات خدا دے درمیان کوئی پردہ نہیں ہندہ ادھروں باپا دعا منگ دے ادھروں درجہ اجابت تک دعا پہنچ کے مقبول ہو جاندی ہے بلا تیریاں جدائیاں سانو ماریا بولو نا بابلا ماریا آپ میں ڈگنا آپ سنبھلنا آپ میں ڈگنا آپ سنبھلنا کون واقع
اٹھ میری اکھ دے اداریا بابلا تیریاں جدائیاں مینو ماریا وے بابلا الادب المفرد للبخاری علیہ الرحمہ قدیمی کتب خانہ کراچی تو پبلش ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے صفحہ نمبر 139 اتے حدیث لکھی ہوئی ہے ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم ثلاث دعوات مستجابات لا شک فیہن دعوت المظلوم ودعوت المسافر ودعوت الوالد علی ولدہ او کما قال مصطفیٰ فرمانے پترا سر اٹھا اپنے باپے کلو سویرے فجر تو بعد دعا لیا کر ہاتھ چوم کے گیا کر ابو میرے لیے دعا منگو سرکار فرماندے نے بندے دا کام میں دعا منگنا قبول کر دینا یا رد کر دینا ایتے مجیب الدعوات اس بے نیاز ذات دا کام ہے حضور فرماندے نے مگر ضمانت میں آمینہ دا چان دے رہے ہیں 3 دعاواں ایسیاں نے جڑیاں منہوں نکل دیاں درجہ قبولیت تک پہنچ جاندیاں نے نمبر 1 پردیسی دی دعا نمبر 2 مظلوم دی دعا نمبر 3 باپ دی دعا جڑی اپنے تیاں پتران دے حق کے منگدا ہے محمد فیصل قادری پتر اللہ مشکلات آسان فرمائے چھوٹیاں چھوٹیاں گلاں تو گھبرائی دا نہیں اے دنیا اللہ پاک جل شانہ دی بنائی تے پتر چلنی نہیں ہون چاہیے جی میں میرا مالک جاندا ہے ٹینشن نہیں لئی دی صدقے تے قربان جاواں مصطفیٰ پاک دیو غلام بلکہ حدیث سنیو تسی زندگی چ پہلی مرتبہ حدیث سن کے اپنے نال لے کے جانی ہے پتر تیرے والد گرامی نو اشال ثواب کرانگے اس حدیث پاک نو تلاوت کر کے توجہ ہوئے گی تے مزہ آوے گا امام اجل امام ابن ابی دنیا دی موسوعات رسائل میری ذاتی لائبریری وچ موجود ہے کل جلدہ 6 بیروتی نسخہ جلد نمبر 3 صفحہ نمبر 226 حدیث نمبر 252 بیٹے تیرا پیار میں نو یاد رہے گا ایس حدیث نو اپنے نال لے کے جانا جے ان انس بن مالک رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم دعوت الوالد لولدہ مثل دعوت النبی لأمتہ ودعوت الوالد لوالدہ مثل ذالک او کما قال کلیجے تے ہاتھ رکھیو سرور کائنات فرمان دینے وہ باپ دی دعا اپنے بچیاں دے حق چ انجے ہوندی ہے جے میں نبی دی دعا اپنے امتیاں دے حق چ ہوندی ہے پتر اللہ تیرے والد گرامی نو جنت نشین فرمائے اچھا پتر میری گل مان کے اس گل تے کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ اتنی بڑی عظمت والد دی دعا دے حضور فرماندے نے پھر جدوں دھی پتر الوالد کدی کلی بیٹی تے بول دیتا جاندہ ہے بیٹے تے بول دیتا جاندہ ہے کدی پوری اولاد تے بیٹیاں بیٹیاں سب تے بول دیتا جاندہ ہے حضور فرماندے نے جدوں او تیاں تے اپنے باپے واسطے دعا کر دیاں ہی رہ دیاں لے مگر کچھ خوش نصیب بچے بھی اپنے باپ نو ہمیشہ دعا دے دے کیڑے نہیں کڑ دے انہوں انسان سمجھ کے دیاں تقصیرہ معاف کر دے دے قبلہ آباد رب باپ بھی ایک انسان ہوندہ ہے فیصلیاں چ غلطیاں ہو سکدیاں لے صدقے جاواں مصطفیٰ مسکرا کے فرمان لگے جدوں بیٹا بیٹی اپنے باپ واسطے دعا منگ دینے اوہ انجے ہی سمجھو جے میں امتی اپنے نبی تے درود بھیج رہے ہیں حضور دی حدیث دے الفاظ نے میں کولو نہیں میں مسالہ لا کے پیش نہیں کیتا درود ہندی ہے رحمت دی او دعا جڑی امتی اپنے نبی واسطے منگ دے مصطفیٰ فرماندے نے جدو باپ اپنے بچیاں واسطے دعا منگے تو انجے ہی ہندہ ہے جویں نبی اپنی امت لی دعا کر رہا ہے تو جدو بچے اپنے باپ واسطے دعا منگڑ انجے ہی ہندہ ہے جویں امت دے لوگ اپنے نبی واسطے رحمت دی دعا منگ رہے نے باب لا
تیریاں جدائیاں مینو ماریا تسی بھی کہنا ہے بابلا آباد رہو سکھانو وجی گنڈے لگ گئی میری کنڈے سکھانو وجی گنڈے لگ گئی میری کنڈے جت گئے دکھ بابا پت تیرا ہاریا بابلا میں صدقے جاواں حضرت شعیب علیہ السلام نو اللہ پاک نے عزتاں عطا کیتیاں وڈے ہو گئے عمر نو جدوں پہنچ گئے اعلان نبوت والی عمر مبارک لو قوم دی حالت بڑی خراب بتاں دی پوجا کر رہے نے قوم دے لوگ اہل مدین اصحاب الایکا اور قبلہ اخلاقی حوالے نال اتنیاں رضالتاں اتنے رضائل انہاں دے اندر آ گئے سب تو بڑی خرابی جڑی زمین تے فساد دا خرابی دا سبب بن دی ہے ایک کٹ تول دے سن کٹ ناپ دے سن میں نے ایک عالم دین نے فرمائش کی تھی اس عنوان تے میں کس دن انشاءاللہ اللہ نے زندگی رکھی تے مستقلن پورا عنوان تیار کر کے لے آواں گا ایک کٹ تولن والے تے کٹ ناپن والے جہنم وچ انہاں دا بھی وکھرا ہی مقام ہوے گا اے بڑے بڑے تاجر اے بڑے بڑے بزنس مین سجی وکھا کے کھبی مارن والے اے جنہاں نو پیسے گنن تو فرصت نہیں جڑے حرام حلال ایک کری آؤندے نے انہاں دا بننا کی ہے میرے رب نے قرآن وچ کیویں انہاں دی تربت بنائی حدیث وچ انہاں واسطے کی حکم نے میں عرض کراں گا فی الحال حضرت شعیب دا قصہ سنیو ایک بندہ آیا انہیں 100 باہر دا بندہ آیا پردیسی کیونکہ کئی اڈیاں تے پردیسیاں دی کھال لائی جاندی ہے پتہ جو ہوندا مری چلے جاؤ میں تے ویسے گیا ہاں تقریر کرنی گیا سیر سپاٹے واسطے کدی نہیں گیا یہ ساڈی فیلڈ دی برکت ہے اللہ دے دین دے علم دی برکت ہے تسی پیسے لا کے مری جاندے ہو ایبٹ آباد جاندے ہو کشمیر جاندے ہو سیر کرن اسی سیر بھی کار آئی دیئے بوجھا بھر کے پیسے بھی نال لے آئی دے نہیں جڑا بندہ ہونویں سبحان اللہ نہیں کہہ سکیا میں تہاڈی چپ تو کہنا بھی سبحان اللہ میں قربان جاواں اللہ اللہ حضرت شعیب دا آپ دا گھر قریب سی اور بندہ لامب تو آیا انہیں 100 درہماں دی کوئی چیز خریدی تے اگوں بیوپاریاں نے 80 درہماں دی چیز دیتی تے لے 100 درہم بندہ بڑا پریشان انہیں احتجاجی آواز اٹھائی دکانداراں نے پھڑ کے مارنا شروع کر دیتا آج بھی اسی طرح ہی کر دینے ساریاں مارکیٹاں ملی بھگت نال ریٹ بدا دیاں نے سب ایک میں کو ہندے نے باجے نو ساجا آنکھ مار دا ہے میں بھیج رہے ہیں گاہک بھی میں 150 منگیا منگے دے کلو 250 دوبارہ بی بی آوے میری دکان تے یاد رکھ اکھاں مار کے انہاں بی بیاں نو لوٹ دے لیں گا انہاں نال ظلم تے کر لیں گا مگر انہاں اکھاں نال اشارے کر کے کمائی ہوئی روزی کدی شیشے دے سامنے کھلو کے سوچی دے صحیح حق حلال دیئے یا حرام دیئے صدقے جاواں انہاں نے آکھیا سی انجی کرنے نس جائے تھو انہیں حضرت شعیب علیہ السلام نو کمپلینٹ کی تھی جناب شعیب علیہ السلام آئے فرمایا جے درہم 100 لے جے تے 100 درہماں دی چیز دے ہونا 80 دی کیوں دیتی جے اگوں کہنے لگے چلو پرے چلو سانو سمجھانا لیا اسی تینوں کی سمجھنے آسی ساڑھے باپ دادے بھی انجی کرتے سن آپ نے فرمایا کمینے اور جھوٹ نہ بولو تھوڑے باپ دادے سارے نیک انسان سر اور تسی نسل ابراہیم وچاواں نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ حضرت جناب شعیب علیہ السلام نو کہن لگے اسی نہیں مننا اسی انجے کاروبار کرنے جناب شعیب علیہ السلام گل فرشتہ آ گیا عرض کیتا اللہ نے توڑے سرت نبوت والی پگ رکھ کے بھیجی ہے وقت آ گیا اعلان نبوت کرو قوم نو سمجھاؤ اللہ پاک دے پیارے نبی حضرت شعیب نے کنج فریضہ منصبی ادا کیتا رب دا کلام بار ہما بار سورہ ہود دی
آیت نمبر 84 85 86 تلاوت کرن لگا وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ وَلَا تَنْقُصُوا الْمِكْيَالَ وَالْمِيزَانَ إِنِّي أَرَاكُمْ بِخَيْرٍ وَإِنِّي أَخَافُ عَلَيْكُمْ عَذَابَ يَوْمٍ محیط۔ قرآن سن کے چوم کے کہہ دیو سبحان اللہ۔ اللہ فرماندا ہے قوم مدین وال انہاں دا بھرا شعیب بھیجیا، یعنی انہاں دا ہم قوم نبی حضرت شعیب علیہ السلام نے پہلی انہاں دی بری عادت شرک والی تکی بتاں دی پوجا کردیاں فرمایا یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ، اے میری قوم دیو لوگو اللہ تو علاوہ تہاڈا معبود کوئی نہیں، سر چکانا جے تے صرف اللہ دے سامنے چکانا جے، اے مٹی تے پتھر دے دھاتاں دے تواڈے خود ساختہ ہتھاں نال بنائے ہوئے بت تواڈے معبود نہیں ہو سکدے۔ انہاں نے حضرت شعیب نو نماز پڑھدیاں ویکھنا تے مذاق اڑانا، دوجی اخلاقی رذالت دا پردہ فاش کیتا اللہ دے پیارے نبی شعیب نے تبلیغ کی تھی، فرمایا وَلَا تَنْقُصُوا الْمِكْيَالَ وَالْمِيزَانَ، اور ناپن لگیاں کمینے ہو، جدوں چیز لیندے ہو تے سوا سوا گاز گاز دی جگہ تے ناپ دے ہو، تے جدوں دیندے ہو تے پونا گاز ناپ کے ایک گاز دی جگہ تے دیندے ہو، جدوں لیندے ہو میں سمجھان واسطے کہہ رہی ہاں او سیر چیز لیندے ہو تے سوا سیر پا لیندے ہو اپنے بھانڈے چ، تے جدوں ادھر جدوں دین لگ دے ہو تے سیر دی جگہ تے 3 پائیا دیندے ہو۔ یاد رکھو ایک دہاڑے اللہ دے حضور کھلونا پینا، اوتھے کچے چٹھے کھول کے سامنے آ جانے، اوتھے رشوتاں سفارشاں نہیں چلنیاں، ایک دن دنیا چھڑ کے چلے جانا۔ حضرت شعیب دی ایک نہ منلی، آپ انہاں نوں ڈراندے رہے وَيَا قَوْمِ أَوْفُوا الْمِكْيَالَ وَالْمِيزَانَ بِالْقِسْطِ وَلَا تَبْخَسُوا النَّاسَ أَشْيَاءَهُمْ وَلَا تَعْثَوْا فِي الْأَرْضِ مُفْسِدِينَ۔ توجہ ہے ساریاں دی، اجازت ہوئے تے آپ پراندیاں نالیاں والے بچے نو بھی ایک گل سمجھا دئیے، کیونکہ کئی بندے سمجھتے ہیں قانون سارے ہی جڑے نے یہ امیراں واسطے نے، غریب چھٹیا ٹکیا ناراض تے نہیں ہو گئے۔ اب بزنس وچ غریب نو بھی بھائی یہ سارے رولز فالو کرنے پینے نے ساڈے۔ ہاں میں دیکھو میں ایک اخلاقی حوالے نال خرابی پیش کرن لگا، میری قوم انتہائی غیرت مند قوم، میں مجموعی طور تے گل نہیں کر رہا، چند گنے چنے بندے، اے تسی کسے مارٹ دے سامنے گڈی جا کے کھڑی کرو نا، کسے سویٹ ہاؤس دے سامنے تسی 2-3 منٹ کھلونا ہوندا ہے جب تک تہاڈی چیز شاپ نہیں ہو جاندی، تے ہتھاں چ نالے پراندے پھڑ کے بندے آ جاندے، جراباں پھڑیاں ہوندیاں نے، تو کی کہندے نے شیشے تے نوک کر کے کہندے نے جی لے لو، تسی کہندے ہو جی مینوں نہیں چاہیدا، وہ پھر کہندے نے لے لو، تسی پھر کہندے ہو جی آئی ڈونٹ کیئر بھئی کہ توں کون ہے کتھوں آیا ہے، مینوں نہیں کوئی بھی پرواہ، لیکن میں تیرے کو چیز نہیں لینی یار، وہ پھر کہندا ہے بھی کھولو تو صحیح۔ یہ مطلب تہاڈے نال کدی انج ہویا نہیں ہوندا ہے، میاں صاحب نال ہویا، تہاڈے نال بھی ہوندا ہے۔ اب موٹر سائیکلاں تے جڑے بندے جاندے ہو تہانوں بھی کوئی کردا ہے بندہ اس طرح یا نہیں؟ کوئی سودا ویچدے نے، حافظ صاحب راضی بیٹھے ہو، دھکے نال سودا ویچدے نے، دھکے نال دکانداری، کہندے نے لے لو۔ اچھا میرے نال واقعہ بے شمار مرتبہ ہو چکیا، میں برسر ممبر اپنے سامعین تک گل پہنچا رہے ہیں کہ ساری ذمہ داری ہے انہاں لوگوں کو سمجھائیے۔ اچھا اسی کہنے ہیں یار چونکہ اسی چیز تے نہیں خریدنی، چل اے 20 روپیے لے لے، اگو پتہ کی کہنے ہیں میں بھیک نہیں مانگ رہا، سواد آیا کہ نہیں، میں بھیک نہیں مانگ رہا، اے لو، میرے بچے بھکھے نے، میری امی بھکھی ہے، میریاں بھیناں بھکھیاں نے، مینوں تسی ایمان نال دس دیو ہور بھیک منگنا کنوں کہندے نے؟ کدی ویکھیا ایسا دکاندار جڑا کہے بھئی
اے بھائی سودا لے لو بھائی مائک ہاتھ چ پھڑیا ہوئے کہ 20 روپیے 20 روپیے میری امی گھر بھکھی ہے میری بچیاں گھر بھکھیاں نے یہ سودا بیچن کا طریقہ ہے سودا بیچن کا طریقہ ہے اے بھائی رومال ہے یہ 150 قیمت ہے میں 140 کا دواں گا لے لو جدا دل کرے لے لو لیکن وہ تکے نال چیز دین دی کوشش کرتے ہیں اور اللہ ماشاء اللہ لڑ کے جاندے نے اور انسان دے دماغ دے اتنا شدید حملہ کرتے ہیں کہ 2 گھنٹے بندہ پیراں تے نہیں آندا بندہ دبکا بھی نہیں مار سکتا اللہ کو ڈر رہا ہوں تو میرے پترو ایک قطعی طور تے کوئی کاروبار دا طریقہ نہیں یہ پی کے خیرات ہے اس تے وچ دوسری رائے کوئی نہیں ناراض تے نہیں ہو گئے صحیح کہہ رہے ہیں میں خیرات دا اس تو گمبھیر اور گندا طریقہ خیرات طلب کرن دا اور نہیں ہو سکتا کہ تسی ہاتھ چیزاں بھی پھڑیاں ہون تے منگ بھی خیرات رہے ہو وہ نالے پراندے والے عمران نو سمجھ آ گئی گل زندگی چ کدی کسی دا ترلا نہیں ہو مارنا میرے تے ماڑے حالات ویرے الحمدللہ کدی ترلا نہیں ماریا کسی چودھری دا جدو بندہ انساناں دے ترلے مارن لگ پوے نا پھر اللہ بھی اپنی رحمت نو موڑ کے کہندا جا پھر منگدا ہی پھر جا جے ٹھوٹا چکیا ہی تے پھر ساری عمر ٹھوٹا چکنا ہی پینا ہے جڑے بندے کمرے ہمت بندے نے محنت کردے نے اللہ انہاں دی باں پھڑ لیندا ہے میں قربان جاواں حضرت جناب شعیب علیہ السلام نے فرمایا کٹ نہ تولو کٹ نہ ناپو لوکاں نال زیادتی نہ کرو تے زمین وچ فساد نہ پھیلاؤ اچھا بھئی زمین وچ فساد دا تعلق اے نال کی ہے میں سمجھان لگا فار ایگزامپل ایک بندے نال دھوکھا کر لیا ایک بندے نے چیز دے دیتی مہنگی قبلہ 25 روپے دی چیز سی 30 دی دے دیتی ہن جدوں او اپنی دکان تے لے کے جاندا ہے او 35 دی بجائے پھر 45 دی بیچ دیا کرتا ہے 5 مینوں بھی تے پیچھوں مہنگی دیتی سی وہ سمجھدا ہے پتہ نہیں میں ٹھگی لا رہے ہیں میرے نال ٹھگی ہو گئی تے ساری دنیا ہی ٹھگاں نال بھری ہوئی ہے اسی طرح ٹھگ بازی ودی چلی جاندی ہے جس دن میرے پاکستان وچوں گنے چنے فراڈیے اسی نسا دیتے انشاءاللہ ایتھے نظام مصطفیٰ آ جانا لہراں بیراں ہو جانیاں نے او کسے دا سفید متھا ویکھ کے اپنا کالا پنی دا نہیں کسے دھوکھے باز بزنس مین نو ویکھ کے اپنے بزنس وچ جھوٹ دیا میزش کرن دی کوشش نہیں کرنی اللہ دے نبی نے جلال وچ آ کے فرمایا بقیت اللہ خیر لکم ان کنتم مؤمنین وما انا علیکم بحفیظ فرمایا اللہ پاک نے جو کچھ توڑے واسطے باقی چھڑی ہے اگر ایمان والے ہو تے راضی برضائے خدا رب اپنا کاروبار کرو جو توڑا بندہ ہو لو تے میں توڑے تے نگران بنا کے نہیں بھیجیا گیا میرا کام میں ہوکا لانا میں نبی بن گیا میں اپنا فریضہ منصبی ادا کر دیتے قوم دے لوگ نہ منے حضرت جناب شعیب علیہ السلام ڈراؤں دے رہے بڑا ڈراؤں دے رہے مگر قوم دے لوگ نہ منے حضرت شعیب علیہ السلام نے اتنے اچھے طریقے نل ابلاغ دین کیتا تبلیغ دین فرمائی کہ مصطفیٰ پاک نے بھی تعریفاں کیتیاں امام حکیم ترمذی دا شہرہ آفاق کلمی علمی شاہکار نوادر الاصول من احادیث الرسول دار الجیل بیروت تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے کل جلدہ 4 جلد نمبر 4 پیج نمبر 60 صحابہ فرماندے نے کان النبی علیہ السلام اذا ذکر شعیبا جدو اللہ دے پیارے محبوب حضرت شعیب دا ذکر صحابہ دی جنگ وچ لاڑا جدو چھیڑ دا سی یہ دا مطلب ہے پتر سر اٹھاؤ یہ دا مطلب ہے حضرت جناب شعیب علیہ السلام میرے نبی پاک علیہ السلام دا موضوع سخن بن دے سن اور مصطفیٰ حضرت شعیب دا قصہ سنان دے ہندے سن صحابہ سن دے ہندے سن وہ اسی واسطے میں کہہ رہے ہیں آج میں حضرت شعیب دی سیرت بیان کر کے میں سنت مصطفیٰ ادا کر رہے ہیں تسی سن کے سنت اصحاب مصطفیٰ ادا کر رہے ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ
حضور نبی کریم علیہ السلام صحابہ فرماؤندے نے جدوں بھی سرکاراں نے حضرت بابا شعیب علیہ السلام دا ذکر چھیڑنا تے مصطفیٰ پاک نے مسکرا کے زلف واللیل لہرا کے فرماؤنا ذاک خطیب الانبیاء علیہم السلام لحسن دعائی اور میں انہاں دے حسن دعوت نو دعوت توحید و رسالت جڑی انہاں نے اپنے قوم دے لوکاں نو پیش کی تھی نا میں انہوں بنیاد بنا کے حضرت شعیب نو لقب دے رہی ہاں خطیب الانبیاء نبیان دا خطیب میں قربان جاواں اے حضور دا ظرف لیکن اے جزوی اعتبار نل بنیاد فصاحت و بلاغت حضرت شعیب نو خطیب الانبیاء کیا گیا ہے لیکن حقیقی معنی وچ کلی اعتبار نل خطیب الانبیاء آمینہ دلال ساڑھے نبی نے کیونکہ حضور قیامت دے دن نبیان دی وکالت کرنگے انہاں دی طرفوں خطابت کرنگے صدقے جامع پتہ کی چلیا خطیب الانبیاء حضرت شعیب علیہ السلام نے ساڑھے آقا بھی خطیب الانبیاء نے مگر حضرت شعیب علیہ السلام اپنے زمانے دے انبیاء کرام بچوں خطیب الانبیاء نے تے میرے نبی سارے نبیان دا خطیب نبی ہے میں لکھیا اوے حبیب رب اکبر کی کوئی او دیری سے کرے اوے حبیب رب اکبر کی کوئی او دیری حبیب رب اکبر کی کوئی او دے ریس کرے کی کوئی او دے ریس کرے چپ نہیں رہنا ہن سارے نبیان دا اصل وے کی کوئی او دے ریس کرے سارے نبیان دا اصل وے کی کوئی بیٹے توڑا پیار میں نو یاد رہے گا جتی پیر دی جتی ہوندے تاج سراتے ساجدے نے تاجدار ختم نبوت اچھی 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 تاجدار ختم نبوت جتی پیر دی جتی ہوندے تاج سراتے سجدے نے تاج سراتے سجدے لے میں آہ قرآن سہنا برتے کی کوئی او دیری سے کرے بولو نا کی کوئی او دیری کی کوئی او دیری واقعات لمبے نے تھوڑا آگے چلیے ذرا حضرت شعیب علیہ السلام آپ خطیب الانبیاء کیوں نہ ہون اللہ پاک نے تربیتاں آپ جو کی تیاں میں قربان جاواں علامہ ابو سعید نقاش حنبلی 414 ہجری وچ وصال کر گئے صدقے جاواں امام احمد بن حنبل دے مقلدین وچوں زبردست ادب دے بہت بڑے عالم گزرے نے انہاں دی ادب دا فن پارا انہاں دی مشہور کتاب فنون العجائب قاہرہ تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے پیج نمبر 53 اتے پروفیسر صاحب کل نو اپنے بچیاں نو جا کے گل سنانی جو سٹوڈنٹاں نو صدقے جاواں انتہائی اپنے موضوع المطابقت رکھن والی گل کرن لگا اور نبی دنیا تے کیوں آندے نے صدقے جاواں اور لوکاں نو سمجھان آندے نے تے نبی آپ کتھوں سمجھ کے آندے نے اللہ دی یونیورسٹی وچ صدقے جاواں نبی اللہ کولوں پڑھ کے آندا ہے تے اللہ دی مخلوق نو پڑھان آندا ہے صدقے جاواں لکھ دینے اوحى اللہ جل جلالہ الی نبی
من انبیاء بنی اسرائیل، اللہ پاک نے بنو اسرائیل وچوں ایک نبی تے وحی کی تھی. اس دلغابہ والیاں نے لکھی ہے حضرت شعیب علیہ السلام دی گل ہو رہی ہے. رب نے فرمایا اے شعیب کل جدوں صبح سویرے اٹھو گے ساڈا نام لے کے باہر نکلو گے سفر شروع کر دینا. اللہ دی طرفوں سمت دا تعین کر دیتا گیا. اور اللہ نے فرمایا 4 ایڈوائزز 4 نصیحتاں نے تیرے واسطے مولا حکم فرمایا پہلی نصیحت تینوں سب تو پہلی جڑی چیز متھے لگے گی جڑی تیری آنکھ دے سامنے آوے فَقُلْهُ انہوں تو کھا لینا ہے. مولا ٹھیک ہے. فرمایا دوسری چیز جڑی تیرے سامنے آوے گی انہوں تو دفن کر دینے. تیسری چیز نو اپنے کول اپنے نال رکھ لینے. چوتھی چیز جاندار چیز ہوئے گی بھوک لگی ہوئے گی تو اپنے کولوں کوئی چیز کھلا دینی ہے. حضرت بابا شعیب نے عرض کی تا مولا ٹھیک ہے. صبح سویرے اذا اصبح صدقے جاواں جدوں صبح سویرے حضرت جناب شعیب علیہ السلام نکلے سب تو پہلے جبل منیف نگاہ تھلے آیا. صدقے جاواں بلند و بالا قبلہ اچھی چوٹی والا پہاڑ تے نصیحت یاد آ گئی جڑی سب تو پہلے چیز سامنے آئے گی کھانی ہے. سوچ کے کہنے نے مولا میں اتنا بڑا پہاڑ کیویں کھا سکنا؟ میں تے نارمل کدو کاٹھ دا تیرا پیدا کیتا ہویا انسان اے اتنا لمبا چوڑا اتنا بڑا پہاڑ میں کیویں کھا سکنا؟ رب نے فرمایا ویکھدا جا. ویکھدیاں پہاڑ سکڑنا شروع ہو گیا فولڈ ہونا شروع ہو گیا. حتی سارا بھی منزلت تمرت الحلوا ایک مٹھی جی چھوٹی کھجور دی مانند ہو گیا. جناب شعیب نے چک کے کھا کے کہندے نے سبحان اللہ الحمدللہ. صدقے جاواں سفر پھر شروع ہو گیا. دوسری چیز جڑی سامنے آئی وہ ایک برتن سی جڑا مٹی وچ پیا ہویا سی. اللہ دی ایڈوائز اور نصیحت دے مطابق آپ نے مٹی نو کھرچ کے دفن کر دیتا. مٹی پائی ٹرن لگے تے برتن پھڑک کے باہر آ گیا. پھر تویا کڈیا اللہ دی نصیحت دے مطابق برتن نو پھر وچ رکھ کے مٹی پائی پھر ٹرن لگے پھر برتن باہر آ گیا اپنے آپ. 4-5 دفعہ اسی طرح ہویا. رب دی طرفوں اشارہ ملیا آگے چلو. آپ اگے ٹرے. تیسری چیز ملی فَإِذَا هِيَا بِالْحَمَامَ. صدقے جاواں ایک کبوتری تے کبوتر امن دی نشانی ہوندے نے. صدقے دے قربان جاواں حضرت شعیب نے کبوتری اٹھا لئی اپنی آستین وچ اپنے کپڑے وچ رکھ لئی تے سفر اگے شروع ہو گیا. چوتھی چیز ملی عقاب نو بھوک لگی ہوئی ہے. آپ نے ارادہ کیتا چھری کڈاں اپنے کپڑیاں والے تھیلے دے وچوں سامان والے تھیلے وچوں چھری کڈ کے کبوتری ذبح کر کے عقاب نو اللہ دی نصیحت دے مطابق کھلا دیواں. اچانک فَإِذَا مُنَادٍ يُنَادِهِ پچھوں کسے نے آواز دین والے نے آواز دیتی. انہیں آکھیا یا شعیب نبی اللہ علیہ الصلاة والسلام آنا مالکم بعثنی اللہ علیکہ. پریشان نہ ہو وہ میں ایک فرشتہ ماں منو اللہ نے تواڈے ال بھیجے ہے. میں تانوں دسن آیا ٹینشن والی گل نہیں. اے 4 نصیحتاں اللہ نے 4 مثالاں دے کے تانوں سمجھائیاں نے. فرمایا کیڑیاں عرض کیتا حضور پہلے جڑا تسی پہاڑ ویکھیا سی نا وڈا پہاڑ کھجور دی مانند بن گیا. اس تو مراد انسان دا غصہ سی. انسان جدوں غصہ کردا ہے کتھوں کتھے تک چلا جاندا ہے. بندیاں نو مار دیندا ہے بعد وچ احساس ہوندا ہے میں مار کے غلطی کیتی. اللہ غنی عن العالمین. غصہ اسے واسطے حرام قرار دیتا گیا. غصہ عقل نو کھا جاندا ہے. صدقے جاواں حضور جناب شعیب علیہ السلام نو فرشتہ کہندا ہے اللہ فرماوندا ہے اے تانوں مثال دے کے سمجھایا ہے اپنے غصے تے قابو رکھو گے وہ پہاڑ جڈا غصہ مٹھی کھجور بن جائے گا. اپنے غصے تے قابو رکھنا ہے. تے دوسری مثال جڑا پانڈا باہر آندا سی بار بار وہ انساناں دے اچھے برے عملاں دی مثال سی. اور نہ کسے دا جرم اللہ لکن دیندا ہے نہ کسے دی نہ کسے دی نیکی نو اللہ لکن دیندا ہے. اور پٹھا کام بھی ایک دن سامنے آوندا ہے جرم بھی ایک دن سامنے آوندا ہے. نیکی بھی اللہ فروغ کر کے پھیلا کے سامنے رکھ دیندا ہے.
لوگاں دے میں قربان جاوا تیسری چیز اے اللہ دے پیارے نبی جڑی تانوں وکھائی گی کبوتری صلہ رحمی رحم دلی سی جنوں اللہ نے حکم فرمایا نا تواڈے نال ہر وقت رہنی چاہیے یعنی رحم دلی دا جذبہ اے ہر وقت انسان دے دل دے اندر رہنا چاہیے صدقے جاواں تے چوتھی چیز عقاب اے عقاب مثال انسان دے رشتہ داراں دی یا نبی اللہ شعیب پاک اللہ فرما رہا ہے اے مثال دکھا کے اپنے امتیاں نو کہو اور رشتہ دار پاویں جتنا مرضی برا سلوک کرن تسی صدا انہاں دا بھلا کرنا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء حق اہل سنت اپنی بہنا اپنے بھراواں نال پیار کریا کرو اے رشتے اللہ دے بنائے ہوئے صحیح بخاری دی حدیث آقا فرماندے نے لا يدخل الجنت قاطع او لوگ کو قطع رحمی کرن والا بندہ جنت وچ داخل نہیں ہو سکدا اپنے بہنا بھراواں نال اللہ دے بنائے ہوئے رشتیاں نال پیار کرو میں لکھیے جوڑ میں لکھیے دل دھڑکدا آن دیئے اے ہو صدا ویر لب دے نہیں پینا لب دیا نہیں لوگو چھوٹنا میں تو بلاوے خدا ویر لب دے نہیں دیا نہیں دل دھڑک دو تیوں دیئے ہو صدا ویر لب دے نہیں تیرے ہاتھ دے پروٹے میں کھانداریاں پینے سیتے تیرے جوڑے پانداریاں کی میں احسان تیرے میں دیواں بھلا ویر لب دے نہیں پینا لب دیا نہیں ویر لب دے نہیں ویر لب دے نہیں پینو لب دیا نہیں اکو ماں باپ دی سارے ہوندے نجان اکو ویڑے جم پل کے ہوندے جوان بخت کل دیں دے ایک دن اچانک جدا میری والدہ صاحبہ رحمت اللہ علیہ میری امی جنہوں پردہ کی تھیاں راؤنڈ اباؤٹ 8 سال ہو گئے نے آج بھی میری امی نوں وڈے بھائی جان اللہ انہوں نے سلامت رکھے ساڑھے سیران تے انہوں نے امی نوں موبائل خرید کے دیتا سی تے ادھے سیم پا کے تے سانوں نمبر دیتے کے بلا تے میں اپنی امی دا نمبر لکھیا سی امی جان AMMIJAAAN امی جان میرے موبائل 8 سال ہو گئے امی چلیاں گئیاں دنیا تو میرے موبائل چاج تک میری جرت نہیں پئی وہ نمبر کٹ سکا میں نو پتہ بھی نہیں وہ نمبر کے دے کھولے آج کل میں نو پتہ بھی نہیں چلتا ہے کہ نہیں وہ بھائی جان نے کنوں دے دیتا اچانک میں نو گالی یاد آ گئی اے ہندے جے رشتے اللہ دے بنائے ہوئے ہاں پینا لب دیا نہیں پینا لب دیا نہیں ویر لب دے نہیں پینا لب دیا نہیں ایکو ماں باپ دی سارے ہوندے نجال ایکو ویڑے جم پل کے ہوندے جوان بخت کل دیں دے ایک دن اچانک جدا ویر لب دے نہیں
حضرت شعیب علیہ السلام دی تربیت خود خدا نے کی تھی یقیناً نبی دا استاد خدا ہندے بیٹے آباد رو اپنی قوم نو سمجھان دے رے قوم دے لوگ نہ منے میں قربان جاما حضرت شعیب علیہ السلام ایک روایت دے مطابق صحف ابراہیمی دی تبلیغ کر دے سن دوسری روایت دے مطابق حضرت شعیب علیہ السلام نو اللہ پاک جل شانہ نے اپنے مستقلاً صحیفیاں تو نوازیا سی جیسا کہ سیرت حلبیہ تنہ جلدان دی کتاب مکتبہ رشیدیہ کوئٹہ تو اصل عربی نسخہ چھپیا ہویا میری ذاتی لائبریری وچ موجود ہے والیم نمبر 1 پیج نمبر 314 اتے لکھیا ہویا ہے حضرت شعیب علیہ السلام نو اللہ نے صحیفے عطا فرمائے وفی کتاب شعیب علیہ السلام اور آپ دے ایک صحیفے وچ اے بھی گل لکھی ہوئی سی رب کریم نے فرمایا اے پیارے شعیب اسی 1,24,000 نبی بھیجاں گے پھر آخر تے سارے نبیاں دا سردار تاجدار ختم نبوت او ساڈا جڑا محبوب نبی ہوے گا او دی صورت بھی بے مثال او دی سیرت بھی بے مثال ہوے گی او دا ایک ایک انداز کمال ہوے گا او دی ایک ایک ادا جمال ہی جمال ہوے گی او دی شان تے عظمت اے ہوے گی کہ جدوں او ہسے گا نا لا یدحق ایما رفع الصوت ولا يسمع صوته في الأصوات لأن ضحكه كان تبسم او سونا ایڈی دل ربا انداز تے ادا دا مالک ہوے گا او جدوں ہسے گا او دی ہنسی بے آواز ہوے گی او صرف مسکرائے گا او دا کہہ کہا دنیا چ کدی سنیا نہیں جائے گا او دے دندان مبارک وچوں نور دیاں لاٹاں نکلن گیاں جدوں او مسکرائے گا آہا جدوں او مسکرائے گا ویکھن والیاں دے غم غلط ہو جایا کرن گے صدقے جاواں جس ویلے ہسدا سونا اللہ دا یار جس ویلے ہسدا سونا جس ویلے ہسدا سونا اللہ دا یار وے کھڑ دینے پھلت کلیاں ہستی باہر وے کھڑ دینے صدقے جامع فرمایا ہوا نور اللہ لا یطفع او اللہ دا او نور بن کے دنیا تے تشریف لے کے جلوہ فرما ہوئے گا صدقے جامع او دی شان اے ہوئے گی اللہ دا او نور ہوئے گا جنہوں ساری دنیا کفر دیاں ہنیریاں رل کے او سارے شرک و تغیان دے طوفان رل کے بجا نہیں سکن گے او دی روشنی دن با دن روز با روز فضوں تو فضوں تر ہندی روے گی پھجیاں اکھانو سلام محبت پیش کرن لگا سر اٹھائیو میرے نال رل جائیو فرمایا اے شعیب اللہ کاتی فیہی خاتم النبوت لئنہو علامت و برہان علی نبوتی ہی اس سونے دے پاک وجود دی پچھلی سائیڈ تے کمر تے ایک مہر ہوئے گی جیڑی او دی نبوت و ختم نبوت دی نشانی تے برہان ہوئے گی تاجدار ختم نبوت میں قربان جاواں گل نو جلدی جلدی اگے لے کے جائیے قوم مدین اور اصحاب الائکہ جھاڑی والے نہ منے حضرت شعیب نو ستاؤں دے رہے صدقے جاواں تکلیفاں دین دے رہے مزاق اڑان دے رہے حضرت شعیب علیہ السلام نو سچا نبی نہ منیا مگر چند لوگاں نے اللہ غنی پھر کی ہویا جناب شعیب نے بد دعا کر دیتی قوم واسطے عذاب دی رب نے عذاب بھیجیا اہل مدین تے عذاب آیا جناب جبریل امین علیہ السلام نے اتنی زوردار آواز نکالی کن بولے ہو گئے زلزلہ آ گیا زمین مدین تے نسن پجن لگ پے جگہ جگہ تے لاشاں بکھریاں پئیاں ہویاں اور اصحاب الائکہ اے جڑے سرسبز و شاداب علاقیاں چ رہندے سن بدل آیا لوکی خوش ہو گئے پتہ نہیں بارش پائے گی
مگر اللہ پاک نے اس کالے بدلاں وچوں بارش دی جگہ تے اگ برسائی سڑ بھج کے سوا ہو گئے سارے مگر جنہاں نے شعیب دا کلمہ پڑھیا انہاں دا وال بھی ونگا نہ ہویا انہاں دا بال تک ونگا نہ ہویا صدقے جاواں وقت کدوں رکدا ہے وقت اگے وددا رہیا جناب شعیب نے شادی کی تھی اللہ نے 2 بیٹیاں دتیاں مدین پھر آباد ہو گیا لمبیاں چوڑیاں آبادیاں پھیل گئیاں حضرت شعیب علیہ السلام اللہ دے عشق وچ اللہ دی محبت وچ ہر ویلے روندے رہندے سن ہن جڑیاں گلاں قبلہ دودھ دا پیالہ تسی پی لیا ہن تھلے مکھن ملائی دی ڈلی آ رہی جے قبلہ آباد رہو تھوڑا پیار میں یاد رہے گا میں قربان تی نثار جاواں محمد امجد قادری نے دعا واسطے کیا اللہ زندگی والا بیٹا بیٹی عطا فرمائے پتر توجہ کریو ذرا ہن دلچسپ گلاں آ گئیاں حضرت جناب سیدنا شعیب علیہ السلام ہر وقت روندے رہندے نے تے رون دی وجہ کی یہ بوڑھے ہو چکے نے رون دی وجہ کی یہ سنیو کتاباں وچ امام سیوطی دی جمع الجوامع الازہر الشریف مصر والا چھاپا میری ذاتی لائبریری وچ موجود ہے کل جلدہ 25 جلد نمبر 20 صفحہ نمبر 423 اور 24 تے لکھیا ہوا پکا شعیب النبی علیہ السلام حتی آمیہ حضرت شعیب علیہ السلام اتنا روندے نے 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 کہ اکھاں دی بینائی چلی گئی رد اللہ علیہ بصرہ رب نے اکھاں کا تحفہ واپس کیتا کہ وہی کیتی یا شعیب علیہ السلام ما هذا البكاء اشوقا الى الجنة او خوفا من النار اے شعیب ہون دس ذرا اے اکھاں گواہ دتیاں سن تو رو رو کے روندا کیوں سی اسی جاننے ہیں پر تیرے منہ سننا چاہنے ہیں اے تینوں جنت دا شوق رواندا رہا ہے یا جہنم دا ڈر رواندا رہا ہے جناب شعیب نے اکھاں چکیاں اکھاں دی اتھرو صاف کر کے عرض کیتا ربا تیری جنت نو سلام کیونکہ تیرا تحفہ ہے نا کئی بندے کہتے ہیں جنت بھی گوارا ہے او بھئی جنت گوارا کی ہوندی ہے جنت اللہ دا تحفہ ہے اللہ دے تحفے دی توہین نہ کریا کر نعت خانہ تے شاعرانو ادب نال کہاں گا جدو کوئی کلام لکھ دیو پہلے عالمہ کرو ٹیسٹ بھی کروا لیا کرو لکھ کے کی لے آئے ہو صدقے جاواں جنت دی توہین در اصل اللہ پاک جل شانہ دی توہین ہے کیونکہ جنت دی اللہ نے اپنے برگزیدہ بندیاں واسطے انعام دے طور دے تیار کی تھی حضرت شعیب ویکھو کی کہہ رہے ہیں کہندے نے مولا تیری جنت نو سلام مگر میں جنت دے شوق وچ نہیں روندا مولا تیری جہنم تو تھر تھر کمبدے آسی اللہ تیری پناہ چاہی دیئے مگر میں جہنم دے خوف تو نہیں روندا ولیکن اعتقدت حبک بقلبی اور منو تے او عشق رواندا ہے جڑا تیرا میرے دل وچ تو رکھے ہے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ اسیں عشق دے لٹے وقت دنیا تو ہونے اسیں عشق دے لٹے وقت دنیا تو ہونے اسی عشق دے لٹے وقت دنیا تو ہونے جگ روے تے ہسنے جگ سے تے رونے عرض کیتا ربا تیرا عشق منو رواؤندا ہے تیرے دیدار دی چاہت منو رواؤندی ہے مگر میں سوچنا تو وعدہ کیتا ہے کل قیامت دے دن اپنی ذات دا دیدار کراویں گا ربا کتھے میں تیری مخلوق تیرے ہاتھ دی بنائی ہوئی مخلوق دا فرد کتھے تو ساری کائنات دا مسجود و معبود مولا کتھے میں کتھے تو رب نو حضرت شعیب دی گل تے
اتنا پیار آیا فرمایا اے شعیب اسی تینوں اپنا دیدار تے قیامت والے دن کرانا ہے نا مگر میرا نبی تو بوڑھا ہو گیا ہے لے اسی تینوں دنیا وچ یہ دا ریکمپنس اے دا انعام دین لگے ہیں مولا او کی فرمایا وَلِذَلِكَ أَخْدَمْتُكَ مُوسَى بْنَ عِمْرَانَ کلیمی تیار ہو جاؤ تہاڈیاں بکریاں چران واسطے تہاڈیاں خدمتاں کرن واسطے میں اپنا نبی اپنا کلیم موسیٰ بھیج رہا ہوں یہ تقریراں ساڑیاں کھڑکے دڑکے والیاں نہیں ہوندیاں پتر آباد میں اللہ صحت کامل عطا فرمائے خوش رہو یہ تقریراں ساڑیاں کھڑکے دڑکے والیاں نہیں ہوندیاں تقریر سنن والے بندیاں دا بھی انداز کھڑکے دڑکے والا ہوندا ہے جی تسی بیٹھ جاندے ہو نا آ کے چنگا پلا کوئی چوٹی دا عالم بھی بلا لو ٹھوس ہو جائے گا کہ بلا پورا بولیا چالیا کرو لطیف قادری پورا کہہ نہ ذرا سبحان اللہ آپ پہ فرمائش کر دے ہو نمیاں فرمائشاں آپ پہ لکھواؤں ہو جی آپ موضوع بیان کرے ہو آپ موضوع جدو اسی تیار کر کے لے آنے ہیں پھر تسی قبلہ ایکسیپٹ نہیں کر دے سر اٹھائے ہو ذرا حضرت موسیٰ کلیم جنہاں نے گل پہلے سنی سی تسی چپ کر جائے ہو لیکن جنہاں نے زندگی چ پہلی مرتبہ سنی ہے قبلہ وہ سر اٹھا کے میرے نال گل جائے ہو فرمایا تیاری کر تیریاں بکریاں نو اصال ہے کہ چران واسطے میرا کلیم آ رہا ہے اور باہر دے بچے بھی بول دے ہو سبز ٹوپیاں آلے ہو کہہ دیو سبحان اللہ میں قربان جاوا ادھروں اللہ نے تسلی دیتی شعیب نبی نو ادھر حضرت موسیٰ مصر وچ موجود نے او بندہ قتل کر دیتا پھر آنی لبدے پھر دینے حضرت موسیٰ نو اللہ پاک جل شانہ نے راوی خائی آپ نے مدین 8 دن دا رستہ سی درمیان وچ صدقے جاوا آپ نے مدین دا رخ کیتا اللہ دا قرآن نقشہ کھچ رہی ہے 20واں پارہ سورہ قصص دی آیت نمبر 22 23 24 25 26 27 28 میں نے ساریاں یاد ہیں لیکن قبلہ منٹ رہ گئے تھوڑے میں وچو پڑھ دینا اللہ فرماتا ہے وَلَمَّا تَوَجَّهَ تِلْقَاءَ مَدْيَنَ قَالَ عَسَىٰ رَبِّي أَن يَهْدِيَنِي سَوَاءَ السَّبِيلِ جنہوں آپ نے رخ کیتا نا مدین دا مدین وال مصر جو نکل کے مدین وال ٹرے تے کہندے نے مینوں یقین ہے میرا رب مینوں سیدھے رستے دا مسافر بناوے گا تقریر دا آخری مرحلہ آ گیا قبلہ سر اٹھایو حضرت جناب شعیب علیہ السلام دی نگری وال سوئے مدین جانب مدین اللہ دا کلیم نکلیا اچھا ادھروں حضرت شعیب دیاں 2 بیٹیاں ایک دا نام لیا دوسری دا نام سفورہ بعض نے لیا دی جگہ تے شرقا لکھی ہے اچھا مشہور لیا تے سفورہ ہے دونوں شہزادیاں ابا جی بوڑے ہو گئے ہوتیاں بھی اپنے ماں باپ دا بوجھ بڑا دے دیا نے اگر حالات تو مجبور ہو کے کسے دی بچی نوکری کرن واسطے باہر نکلے تے بریاں نظران دا شکار بنا کے ڈرایا نہ کرو صدقے جاواں با پردہ ہو کے جڑیاں خواتین جاب کر دیاں نے ٹیچنگ یا دیگر شعبہ ہائے حیات نلوہ بستانے سلیوٹ کرنے آنا لو صدقے جاواں بیٹیاں جانور کٹ دیاں نے دلے آکے پانی پلان دیاں نے ہن حضرت موسیٰ اتھے پہنچ گئے اللہ دا قرآن نقشہ کھچ رہے وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَجَدَ مِن دُونِهِمْ امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرياء وأبونا شيخ كبير شعیب دیاں دوویں شہزادیاں ڈنگرانو پانی پلان واسطے ماء مدین یعنی مدین دے لوگ جتھے کھو تو پانی پلان دے سن اتھے آ گئے ایدے ارد گرد ہور بھی کھو سن بند سن مگر پتھر راہ کے بند کر دیتے گئے سن ایک کوئی کھو کھلا سی ایدے تے لوگاں دا جمع غفیر
مرد حضرات بابا سارے آ کے اپنے اپنے واری واری جانورانوں ڈھور ڈنگرانوں پانی پلاندے نے ڈول نال پانی کھچدے نے قبلہ کھچ کے نزدیک چھوٹا جہا ہوز بنایا ہوز وچ پانی سٹدے نے اوتھوں ڈنگر پیندے نے باری باری دوویں شہزادیاں پاسے تے کھلوتیاں ہوئیاں نے انتظار وچ نے مرد جان گے تے اسی بچیا کھچیا پانی انہاں دا ہوز وچوں اپنے جانورانوں پلا لواں گیاں اللہ دا قرآن نقشہ کھچدا ہے جدوں حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام جدوں ماء مدین تے پہنچے آپ نے ویکھیا بہت سارے لوگ اپنے ڈھور ڈنگرانوں پانی پلا رہے نے مگر دو عورتاں دو بیبیاں پردہ نشیں شہزادیاں سائیڈ تے کھلوتیاں انتظار پیاں کردیاں نے اپنے جانورانوں روک کے کھلوتیاں نے حضرت موسیٰ قریب چلے گے پوچھیا ما خطبکما پردہ نشیں بیبیوں کی ہو گیا معاملہ کیے پانی کیوں نہیں پلا دیا قالتا دکھ بھرے لہجے وچ توبے کہن لگیاں لا نسقی اسی نہیں پلا سکدیاں اپنے جانورانوں پانی حتی یسدر الرعاء ایتھوں تک کہ سارے چرواہے سارے کسان لوگ اہل مدین مرد لوگ پانی پلا کے چلے نہ جان وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ ساڑے بابا پورے ہو گئے جدوں جوان سن آپ پانی پلا کے کھڑ دے سن ہن چونکہ اسی عورت ذات اسی انتظار کر لینیاں انہاں دا بچیا کھچیا ہوز چوں پانی آخر دی اسی جانورانوں پلا لینیاں سنیو اللہ دا قرآن حضرت موسیٰ کے ودے جانوران دیاں رسیاں پھڑیاں تے کھو وال نوائے فَسَقَا لَهُمَا ثُمَّ تَوَلَّا إِلَى الظِّلِّ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٌ رب نے اے دنیا پیار لئی بنائی ہے اسی جدوں تک دوجے دی گڈی پنچر نہ کر لئیے سانو سواد ہی نہیں آندا جدوں تک دوسرے تے کالے تعویز نہ کر لئیے سانو چاسی نہیں آندی زندگی دی اپنی نوکری لگے نہ لگے جدوں تک دوجیاں دا نقصان نہ کر لئیے سانو مزہ ہی نہیں آندا اللہ دے نبیاں دے سکھائے ہوئے طریقے دوجیاں دا پلا کرنا ہی اصل زندگی ہے رب نے اے دنیا پیار لئی بنائی ہے رب نے اے دنیا پیار لئی بنائی ہے مٹی دے پاویاں لو سمجھ نہ آئی ہے جناب موسیٰ علیہ السلام قبلہ بارک اللہ فی رزقنا و رزقکم آپ اگے بدے او جڑا خوب باندھ سی او تے بڑا سارا پتھر سی پوری قوت دے نال ایک جوان سن اتوں اللہ دے نبی سن نبوت دے جوانی اور شباب دی طاقت کے بلا وہ بڑا پتھر جڑا کئی بندے رل کے نہیں سن اٹھا سکتے موسیٰ نے اٹھا کے پرا کی دیا اور شہزادیاں تک دیاں رہیاں آپ نے جانورانوں لیاندہ پانی پلایا تے انہاں بچیاں نو رخصت کر دیتا اپنے کار گئیاں جناب شعیب علیہ السلام اپنے بوڑے والد گرامی نو قبلہ آباد رب توڑا پیار میں نو یاد رہے گا جدوں اس ساری گل سنائی حضرت شعیب بڑے حیران ہوئے فرمایا جاؤ پتر ایک جانی جاؤ ایک جانی روٹی انڈی دا انتظام کرو ایک جانی انہوں لے کے آؤ ایک ٹائم دا کھانا تے انہوں اپنے نال کھوائی ہے ان تو سی حیران ہو گے دوسرے پاسے مفسرین کہندے نے جڑا حضرت موسیٰ نے دعا کی تھی نا ربی انی لما انزلتا الیہ قبلہ آباد ربو من خیر فقیر کہندے نے یہ در اصل اللہ دی بارگاہ چرز کیتا کہ میں کئیاں دنوں تو مولا کچھ کھادا نہیں ہوں محمد امجد واسطے دعا اللہ مشکل کشائی فرمائے محمد عثمان قادری دے ہمسائے انہاں دی ہمشیرہ بیمار انس شہباز دی ہمشیرہ اللہ پاک شفا عطا فرمائے محمد فرمان ساڑا ایک پیارا بیٹا ہے الیکٹریشن ہے بہت ساڑا خدمت گزار آستانے دا تے او دے پرابلمز نے کچھ عمرے واسطے گیا ہے تو اتھے کچھ مسائل نے اللہ پاک مشکل کشائیاں فرمائے اللہ سب بیمارانو شفا دے وے بے اولادانو صاحب اولاد بنائے
تے ایک تے ہوندا ہے نا بندہ محتاج ہو گیا، ایک بندیاں نو خود محتاج بنن چ کئیاں نو بڑی چس آندی ہے، ہر وقت تو کولی لے کے دوجیاں دے سامنے جب تک منگ نہ لین پین نہ لین انہوں لگتا ہے بھی روٹی نہیں چلنی۔ اچھا حضرت موسیٰ علیہ السلام نے لفظاں دے پردے چ اللہ دی بارگاہ چ رکھ دیتا معاملہ کہ مولا میں کئیاں دنوں تو کھادا کچھ نہیں ہوں، ادھروں شعیب کہہ رہے ہیں ایک ٹنگ دی روٹی کھوانی ہے لے کے آؤ۔ قرآن فرماندا ہے فجاءتہ احداہما تمشی علی استحیاء، شرماندی لجاندی انہاں دوواں شہزادیاں چوں ایک بیٹی آئی حضرت شعیب دی تے ٹردی ہے حیا دا مجسمہ بن کے، شرم دا پیکر بن کے، تے انہیں آ کے کیا قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا، اے خوش اخلاق نوجوان تینوں ساڈے ابو نے یاد کیتا ہے، وہ کہندے نے تانوں کوئی اسی جزا دے طور تے کوئی چیز دینی ہے، قبلہ آباد رہو، چشم ما روشن دل ما شاد، تانوں کوئی چیز دینی ہے، انہوں نے میرے والد نے تانوں بلایا ہے، چلو میرے نال۔ حضرت شعیب علیہ السلام دے آستانے تے جناب موسیٰ علیہ السلام شہزادی دے نال ٹر پے، اگے تفسیر دیاں کتاباں چ لکھیا ہے شہزادی اگے اگے موسیٰ علیہ السلام پیچھے پیچھے، او سلام کراں میں سلام کراں میرے ماپے قربان انہاں سیرت طیبہ تو، ہائے کہندے نے شہزادی نو آواز دے کے اگے میں ٹرنا تسی میرے پیچھے ٹرو۔ بڑے سمجھدار لوگ بیٹھے ہو، کیوں کیا سب نو پتہ لگ گیا، کیوں کیا سب نو پتہ لگ گیا۔ فرمایا شہزادیے تو میرے پیچھے آ جا، رستہ تو دسی جائیں اگے اگے میں ٹردا جاواں گا۔ حضرت شعیب علیہ السلام دی بارگاہ چ پہنچ گئے، تب تک کھانا تیار ہو گیا سی، کھانا لگ گیا دسترخوان تے۔ حضرت شعیب علیہ السلام نو جا کے جدو داستان درد سنا دیتی، قال لا تخف، آپ نے فرمایا پترا خوش شکل نوجوانا، خوش اخلاق نوجوانا، ڈرنا، نجوت من القوم الظالمین، اللہ نے تینوں نجات عطا کر دیتی ظالم قوم تو، مصریاں تو، فرعونیاں تو، آ رل کے روٹی کھانے۔ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا بابا جی نانا، اگر زمین بھر سونا بھی منو اس نیکی دے بدلے دیتا جائے، میں کسی انسان تو بدلہ نہیں لینا، کیونکہ میں پانی پلایا اللہ دی رضا واسطے، اللہ دی رضا واسطے کیتے ہوئے کماں دا بدلہ لوکاں کولوں نہیں لائیدا۔ حضرت شعیب نے اکھاں صاف کی دیا، ہنجو پونج کے فرمایا پتر تیری تربیت نو سلام، تے تربیت نبی دی اللہ کر دے تے میں دس چکی ہوں، تیری تربیت نو سلام، مگر میں تینوں او دے بدلے دے طور تے کھانے دی پیشکش نہیں کیتی۔ ساڈے باپ دادیاں دا طریقہ ہے اسی مہمان نو کرو بھکھیاں نہیں جان دے ویدا۔ بیٹھ کے کھانا جدو کھا لیا، حضرت شعیب نے عجیب و غریب گل کر دیتی، فرمایا اے پیارے بیٹے موسیٰ ابن عمران، انی ارید ان کی حقا احدبنتی ہاتینی، میں چاہنا اپنیاں دوما شہزادیاں وچوں ایک شہزادی نو تیرے نکاح وچ دے دیواں، اللہ اس شرط اتے کہ تو خدمت کریں، اللہ ان تجزیہ، اس خدمت دے بدلے حق کے مہر بنا کے ثمانیہ ہیجا، جن کے تو 8 سال ساڑی خدمت کریں گا، ساڑیاں بکریاں چرائیں گا، ہائے ہائے میں قربان جاواں۔ فرمایا 8 سال ساڑی شرط حق کے مار ساڑی بیٹی دا، فَإِنْ أَتْمَمْتَ عَشْرًا فَمِنْ عِنْدِكَ، ہائے نبی دا کلام ہی تک نظر آ، فرمایا 8 سال ساڑی طرف حق مہر، تو 10 سال پورے کرنے چاہیں تو تیری نیکی ہوئے گی۔ اچھی آواز نال ایتھے مولوی صاحب کہہ دینا آج کل 15,000 چل رہے ہیں، بچوں کئی ٹائیاں آلے کہہ دینا لے وہ ساڑھے اتھے دے 500 چلتا ہے، صدقے جامع خسرے نچا کے کہہ دینا 4 لاکھ نہیں ہون 4 لاکھ چکی آندے 8 لاکھ دے ہو، شراباں دے ڈرام 10-20 لاکھ اڑان دے نے، چھرلیاں پٹاکیاں تے اڑان دے نے، صدقے جامع مجالے جی حق مہر باری، کوئی بندہ زبان پوٹ کے آکھے بھئی اسی چودری ہننے ہیں، چودریاں دی کڑی ویان واسطے آئے ہیں،
جتنے تسی کہو گے اتنے ون سونیاں اتنے ڈائیلاگاں مار دینے ون سونیاں گلاں کو کہندا 500 چلدا ہے کو کہندا 700 چلدا ہے یاد رکھ او جیڑا دولا اپنی بیوی نو لاکھ 2 لاکھ کروڑاں دا مالک ہوے لاکھ 2 لاکھ حاکمیر نہ یار دے سکے اونے کھیت سوا اپنی بیوی نال محبت دا اظہار کرنا ہے صدقے جاواں پتا وڈا رکھیا کرو کلیجہ وڈا رکھیا کرو حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا میری مرضی بابا جی تسی 8 سالاں دی شرط لائی ہے میں 8 سال کراتے میری مرضی 10 سال کراتے میری مرضی مگر 10 سال بکریاں چرائیاں بابے شعیب دیاں اللہ اکبر پہلے دن بکریاں لے کے نکلن لگے نا حضرت شعیب نے فرمایا پتر اندر سوٹیاں پئیاں ہوئیاں نے لاٹھیاں بکریاں چارن والیاں اے برگر ٹائپ بچیاں نو کی پتا بھی اسا کینو کہندے نے کیڑے کام آندا ہے صدقے جاواں جنہاں نے اکھ کھول دی لینڈ کروزر دے جھوٹے لے میں قربان جاواں اسا ہوندا سی جانوراں نو پتے وغیرہ جھاڑ کے کھلان واسطے کوئی جنگلی موزی جانور آیا مارن واسطے جانورانو گھیرن واسطے آپ نے عصا چکیا تے باہر آئے حضرت شعیب نے آکھیا واہ جی واہ کہندے نے سوٹیاں تے اوتھے اور بھی پئیاں سن مگر جڑی تو سوٹی چک کے لے آندی ہے نا اے او سوٹی ہے جڑی حضرت آدم علیہ السلام دے نال جنت وچوں آئی ہے ہادی من اشجار الجنت اے جنت دے درختاں دی ٹہنی دی بنی ہوئی ہے اللہ اکبر ایسے عصا نال پھر اللہ پاک نے معجزہ بنا کے حضرت موسیٰ علیہ السلام دی عزت افضائی کیتی سی او جادوگراں دے سپ ایسے عصائے نے سپ بن کے کھا لے سی صدقے جاواں تقریر میری مکن لگی حضرت شعیب نے اپنی بیٹی دی شادی دا ذکر خود کر دیتا لیکن اج دے دور اندر تیاں والیاں نو مجبور نہ کیتا جائے تیاں والیاں نو مجبور نہ سمجھیا جائے اس واسطے تھی والے گل نہیں کردے شادی دی اندروں اردری شرم محسوس کر دینے مگر میرے بچیوں میرے بزرگوں قبلہ آباد رہو توڑا پیار میں نو یاد رہے گا یاد رکھو اگر بچی والے بھی رشتے دی گال کر دینے دے کوئی قبلہ قباحت کراہت علی گال نہیں اللہ دے نبی شعیب نے اپنی بیٹی دی شادی دی گال خود کی تھی حضرت موسیٰ نل بلکہ میرے آقا کریم دی سنت میرے آقا دے صحابہ دی سنت ٹائم میرا اتے ہو گیا جے کبو تے بخاری شریف دی آوے حدیث نمبر 4005 4 یاراں دے غلام بن کے بولو نا 5 تن پاک دے بوئے دے گداگر بن کے بولو حضرت جناب اما حفصہ دی شادی ہوئی سی ایک بندے نل وہ شہید ہو گیا صحابی میں قربان جاواں بیوہ ہو گئیاں حضرت عمر بن خطاب پریشان نے کہندے نے میں جناب عثمان غنی نل رابطہ کیتا میں آکھیا میں اپنی بیٹی دی شادی کرنا جانا تسی میری بیٹی نو قبول کر دیو اپنے نکاح وچ عدت ختم ہو چکی جناب عثمان نے کیا میں اجے مزید نکاح نہیں کر سکدا جناب ابو بکر صدیق کول کہندے نے میں آیا جناب ابو بکر الصدیق نو میں عرض کیتا پیارے ابو بکر میری بیٹی بیوہ ہو گئی تے تیاں دے غم باپ آپ نو اندروں اندری چٹ جاندے نے وقت تو پہلے باپ بڑھا ہو جاندا ہے کئی منڈے کہندے نے چھا جی دم کرو ابو نو پتہ نہیں کی ہو گیا ابو اندروں اندری پتہ نہیں کیڑا غم پالی پھردے نے 3 تیاں سر تے تو کمینیاں بڈھی لے کے پاسے ہو گیا باپ نو کیڑے ٹھیکے آرام دین کیڑیاں گولیاں آرام دین تیاں دے فکر باپ نو بڑھے کر دے دیاں نے بڑھے کر دے نے صدقے جاواں حضرت جناب ابو بکر نو کہندے نے میں رشتہ پیش کیتا حضرت ابو بکر ساماتا ابو بکرن بالکل خاموش ہو گئے کہندے نے میرا دل ہی ٹوٹ گیا میں نو حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دا رویہ تکلیف دے گیا کہ انہاں نو کہانا تے کرنی چاہیے سی کہندے نے کچھ دن گزرے تے تاجدار کائنات دا رشتہ آ گیا اور باہر دے بندے بھی مسکرا کے کہو نا کہندے نے ام المومنین بن کے میری بیٹی حفصہ نبی پاک دے گھر تشریف لے کے چلیاں گئیاں کہندے نے کچھ دن گزرے حضرت ابو بکر نال ملاقات ہوئی تے میں آکھیا تسی میرے نال اس طرح کیتی میں کیا سی میری بیٹی نال نکاح کر لو تے تسی اگوں چپ کر گئے حدیث بخاری شریف 4005 نمبر جناب ابو بکر صدیق نے فرمایا عمر غلط فہمی دا شکار نہیں ہوئی دا اصل وچ میں تاں رشتہ قبول نہیں کیتا کیونکہ نبیاں دے لاڑے نے تہاڈی بیٹی نال نکاح کرن دا مشورہ میرے کولوں لیا سی حضرت عمر فاروق دا اندر دا
سا اندر بار دا بار ہاتھ چوم کے کہندے نے ابو بکر پاک تسی پھر مینوں دسی کیوں نہیں اتنی بڑی گل ابو بکر صدیق دا عائشہ دے کریم بابے دا جواب سنی تے چومدا واپس جائیں فرمایا ولیکن افشی سر رسول اللہ فلم اکن لی افشی سر رسول اللہ اللہ دے پیارے حبیب نے راز نال میری گل کیتی سی میرے نال تے ابو بکر صدیق مر سکتا ہے محمد دا راز فاش تے نہیں نہ کر سکتا جنہاں نو سمجھ آئیے کہن گے سبحان اللہ تے میں لکھیے زمانے لئی نمونہ ہے وفا صدیق اکبر دے مونگی بنگلہ والیو توڑا پیار میں نو یاد رہے گا مل کے چوم کے گئے دیو تقریر ختم ہو گئی زمانے لئی نمونہ ہے وفا صدیق اکبر دے پیا تعریف کردہ اے خدا گولڑوی صاحب آواز تو اڈی سونی ہو جائے گی مزید کہو اینو سمجھو تسی ریہرسل کر رہے ہو گجر بابا آباد رہو مل کے چوم کے کہو ذرا خدا پیا تعریف کردہ اے خدا دے پیا تعریف کردہ اے خدا اور صحابہ سارے سونے نے مگر وہل صداقت نو اے صحابہ سارے سونے نے مگر وہل صداقت نو میں بار والیاں نو کہہ رہی ہوں صحابہ سارے سونے نے مگر وہل صداقت نو صداقت یاد رہنی یہ نوید قادری آباد رہے وہ نال نال پڑھی بھی جاؤ صداقت یاد رہنی ہے صدا سے اکبر دے پیا تعریف کردہ اے خدا اکبر دے پیا تعریف کردہ اے خدا اکبر دے کلام اللہ نے دسیا ہے سنا کے غار دا قصہ ثانی اسنین اذ ہما فی الغار کلام اللہ نے دسیا ہے سنا کے غار دا قصہ پسند آئی یہ خالق نو ادا سے دیکھے اکبر دے مصطفیٰ کا ہم سفر مصطفیٰ کا ہم سفر اللہ ویکھ رہے آجے اللہ مولوی تنو تتے چاہی دینے آپ تسی برفاں چ لگے ٹھنڈے ٹھار بن کے بہ جاندے ہو مصطفیٰ کا ہم سفر ابو بکر سنیوں کا راہبر گلی گلی نگر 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 گلی گلی علی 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 نگر نگر گلی گلی چمن چمن کلی کلی چمن چمن کلی کلی پیا تعریف کردہ اے خدا صدیق اکبر دی جناب شعیب علیہ السلام نے بیٹی دا نکاح کر کے ٹوریا تے آخری نصیحت کروں ٹردیاں بیٹی نو کی کیتی تے یہ اپنے خامن دی صدا فرما بردار رہنا ساڑھے پرانے بزرگ ایک گل ساڑھی مشہور ہے ساڑھے کلچر دا حصہ ساڑھی تہذیب دا حصہ برے صغیر پاک و ہند وچ کیا جاندہ ہے کہ ماں باپ کہندے نے تیے ڈولی چ بہ کے چلنی ہے ان تیرا جنازہ ہی اس گھر چوں نکلے تے اج دے کوئی تازہ پڑھے ہوئے کچے ہی ٹٹے ہوئے جڑے لبرل قسم دے جڑے پڑھے لکھے نے جنہاں نو قرآن و حدیث
دی روشنی پہنچی نہیں، وہ اس جملے نو بنیاد بنا کے کہندے نے انج کیوں کیا جاندہ ہے؟ وہ چلے ہو ہر گل دا کوئی مطلب ہوندا ہے، وہ دے وچ حکمت ہوندی سی، تیاں نو یہ نہیں سی کیا جاندہ کہ بھی تانوں کوئی تکلیف ہوئے تے سانوں دسیو نا، وہ دا مطلب یہ ہوندا سی پتر اپنے خامن دی رضا وچ راضی رہنا جے، ساس نو ماں سمجھنا جے، سورے نو باپ سمجھنا جے، تے اپنے خامند دے گھر چو جنازہ چکے جان دی گل لے وے کہ تیے جا اللہ تینوں خوشیاں دے وے، تسی بیوی خامد ہمیشہ کٹھے رہو، ایک دوجے دا ہاتھ پکڑ کے زندگی دا سفر آسان بناؤ، اے او دا مطلب ہوندا سی۔ 140 سال دی عمر وچ حضرت شعیب علیہ السلام نے فلسطین وچ وصال فرمایا اور مقام ہتین تے دفن ہوئے۔ اللہ پاک سانو سبنا نو اچھا انسان سچا مسلمان بنائے۔ پاکستان زندہ باد، اسلام زندہ باد، وما علینا الا البلاغ۔